جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال اے سب دوستاں ویراں دا؟ امید کردے آں خیر عافیت نال ہون گے جناب۔ تے میل جناب اپنے کول میلانائز دا پہنچ گیا راکی، 6 مہینے دا۔ تے اک فیمیل جناب عالی لین آئے آں ایتھے، اپنا اک دوست نیں ارسلان بھائی، اوہناں نے جناب سانوں فیمیل لے کے دتی اے تے اسیں لین واسطے اج پہنچے آں ایتھے اپنا کیہڑا رہ گیا، سرائے عالمگیر۔ سرائے عالمگیر پہنچے آں جناب۔ بھائی نال تہانوں ملانے، نعیم بھائی دے کول جنہاں رکھی اے۔ دو دفعہ اوہناں نے بریڈ لئی اے ایہدی۔ تے جناب ہن اوہ جرمن شیفرڈ دا شوق کرنا چاہ رہے سی تے اسیں جناب ایہناں کول فیمیل لین حاضر ہوئے آں۔ باقی تہانوں فیمیل وی چیک کراؤنے آں، ٹھیک اے، تے نال جیہڑی ڈیٹیل ساری ہیگی اے بھائی کولوں تہانوں لے کے اوہ وی دسدے آں جناب کہ کیسی چیز اے، کنی دیر توں ایہناں دے کول ہیگی، ساری گل بات تہانوں نعیم بھائی نال وی کروانے آں۔ تے ویڈیو توں پہلے جناب چینل سبسکرائب کریو، لائک تے کمنٹ ضرور کریو تے کمنٹ کر کے دسیو اج دی ویڈیو کیسی لگی جے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ نعیم بھائی، کی حال نیں؟ ٹھیک او؟ ٹھیک ٹھاک۔ اچھا نعیم بھائی، سب توں پہلے تے گل ایہہ اے کہ تھوڑا جیہا اچی بولیو۔ جی جی۔ ٹھیک اے، کیونکہ آپاں روڈ تے کھڑے آں تے شور آنا جے۔ جی ٹھیک ہو گیا۔ تے نعیم بھائی، دو دفعہ تسیں بریڈ لئی فیمیل دی، ٹھیک اے، ایہہ بچہ پالیا سیگا یا تسیں ایہہ آپاں لئی سی کتوں؟ نہیں، ایہہ میں خریدی سی۔ خریدی سیگی؟ صحیح، صحیح، صحیح۔ تے ایہہ جناب عالی، تے نعیم بھائی، عمر کنی کو ہو گئی ہونی ایہدی اس ٹائم؟ تقریباً زیادہ وی ہوئی تے 2.5 کو سال ہوسی۔ 2.5 کو سال ہو گئے۔ یا 2 سال توں اوپر ہو گئی۔ دو سوئے دے چکی، اک سوئے دے؟ دو سوئے۔ دو سوئے دتے نا، ہاں جی۔ تے اوہ دس رہیا سی پہلے سانوں بھائی، تے ٹھیک اے۔ ایہہ فیمیل آ، راکی ورگی تے نہیں؟ دے دو بچے سن۔ اچھا۔ دوسری بریڈ تے ست بچے سن۔ دوسرے بریڈ ست بچے سیگے۔ تے نعیم بھائی، دس سکدے آں آپاں اس ٹائم کیہڑی جگہ کھڑے آں، کیہڑے علاقے چ تہاڈے کول پہنچے آں جناب؟ سرائے عالمگیر، نتھیا قریشیاں۔ سرائے عالمگیر؟ نتھیا قریشیاں کھڑے۔ نتھیا قریشیاں؟ جی بالکل۔ جی، سرائے عالمگیر۔ تے آہ ایہدے نال کی اے پچھے؟ ویسے ایہہ بن جیہا لگا، پہاڑی جیہی اے۔ قصبہ اے، کنال سٹی۔ اچھا، آبادی اے۔ جی۔ تے ایہہ دوستو فیمیل آ، راکی ورگی اے۔ راکی دا تے فیس کالا آ، رنگ جیہڑا ہیگا اوہی کلر دے وچ ہیگی اے فیمیل، ٹھیک اے۔ تے 2.5 کو سال دی ہو گئی آ۔ اسیں تاں بریڈنگ واسطے لئی آ، اللہ خیر کرے، گانہہ ایہنوں میٹ کراواں گے تے ایہدے بچے بُچے لواں گے جناب۔ تے کہ ایہنوں اپنا نعیم بھائی، لاسٹ ٹائم کنی دیر ہو گئی ایہنوں بچے دتیاں نوں؟ تقریباً 7 کو مہینے ہو گئے۔ ہاں جی؟ 7 مہینے۔ ہن ٹائم پیریڈ ایہدا ہونے والا ای اے کمپلیٹ، ہے نا؟ تقریباً۔ صحیح ہو گیا۔ تے ایہہ جناب عالی، ہاں جی؟ عنقریب ای۔ اکو ای فیمیل رکھی سی کہ ایہدے توں علاوہ وی کوئی میلانائز رکھے سیگے؟ دو تن سن۔ دو تن سیگے؟ جی۔ کدھر کیتے نیں سارے؟ دوستاں دے چھوڑے۔ ہن کیہڑا شوق کر رہے آ؟ ہن جرمن شیفرڈ۔ جرمن شیفرڈ دا؟ جی۔ تے جرمن شیفرڈ لوک چھڈ کے ایدھر آ رہے، تسیں اپنا ایہنوں چھڈ کے جرمن شیفرڈ ول جا رہے۔ فیر اسیں ایدھر جے دل آیا، دل دی گل اے، ایدھر آ گیا، فیر ایدھر آ جانا۔ ہاں، صحیح گل اے، صحیح گل اے۔ چیز جلے کول ہووے، فیر اوہدی نہیں نا ذرا قدر ہوندی۔ ایداں ای گل اے، صحیح گل اے۔ ساڈے کول اے، اسیں دے رہے آں۔ ہاں جی، ہاں جی۔ جنہاں دے کول نہیں اے، اوہناں نوں وی چاہیدا۔ اوہناں نوں وی چاہیدا ایسے طرح۔ اچھا نعیم بھائی۔ باقی سیکیورٹی دے واسطے بہت آؤٹ کلاس چیز اے۔ دسو ذرا ایہدے متعلق کی تجربہ رہیا تہاڈا؟ بہت اچھی چیز اے۔ تھوڑا ایدھر نوں ہو، دھپ توں صحیح نظر آئے گا۔ یعنی کہ ہاں جی۔ ڈاگز جنہاں رکھنا نا شوق نال، ہر لحاظ نال، ہر اینگل نال ایہہ بیسٹ اے۔ بیسٹ اے۔ سیکیورٹی، اس توں بعد ٹریننگ وغیرہ سب کجھ۔ سمجھدے وی نیں گل بات وی، ہر چیز اے نا۔ پورا یعنی کہ۔ زبردست۔ تے تسیں کی ریکمینڈ کردے او جے اگر کوئی نواں شوقین رکھنا چاہندا ہووے؟ ظاہری گل تسیں اینی دیر رکھیا۔ پہلی گل تے ایہہ کہ ایہہ عام بندے دی سمجھ چوں باہر اے، نارمل پرسن دے۔ ایہدی وجہ کی اے؟ ایہدی خوبصورتی نارمل بندے واسطے ایہہ گدڑ ای اے۔ گدڑ ای اے، بگھیاڑی اے۔ جی ہاں، ٹھیک اے۔ بگھیاڑی اے یا گدڑ ای اے۔ صحیح اے۔ باقی جس بندے نوں ایہدی سمجھ آ، اوہدے ول تکن وی نہیں دیندا۔ ہاں، صحیح گل اے۔ نہیں، نہیں، بڑی سمجھدار بریڈ اے جناب۔ دیکھو، سانوں سمجھ آ تے اسیں اج تہاڈے کول سرائے عالمگیر جناب پہنچ گئے۔ میں نا ڈاگ دی نسل وچ پہلے نمبر تے ہونی چاہیدی۔ ایداں ای۔ مگر ساڈے پاکستان چ ہلے آہستہ آہستہ لوکاں نوں تاں سمجھ لگ رہی اے، لیکن سمجھ نہیں آئی۔ نہیں اے، بہت گھٹ۔ اسیں کوشش کر رہے آں۔ آؤٹ کلاس بریڈ اے۔ اسیں کوشش کر رہے آں جناب کہ انشاءاللہ تعالیٰ کوئی بہتر توں بہتر پرفارمنس جیہڑی کریے، تاکہ لوک دوسریاں شو لائناں نوں چھڈ کے تے ورکنگ بریڈ دی طرف ای جناب عالی آن فیر۔ ٹھیک اے نعیم بھائی، اجازت دیو جناب، خوشی ہوئی تہاڈے نال مل کے جناب، جزاک اللہ، تہاڈی مہربانی، تہاڈی محبت دا شکریہ۔ تے دعا اے کہ اللہ تعالیٰ زندگی دتی تے کدی فیر چکر لگا جناب، انشاءاللہ سرائے عالمگیر تہاڈے نال ملاقات لازمی ہوئے گی بھائی۔ دعاواں چ یاد رکھیو، ٹھیک اے دوستو ویرو۔ تے کمنٹ کر کے دسیو اج دی ویڈیو کیسی لگی اے جناب۔ جا کے راکی دے نال چھڈ کے تہانوں جوڑے دی ویڈیو وی بنا کے بھیجاں گے۔ تے میل تسیں ویکھیا، ساڈا میل پسند آیا جی؟ کیسا میل پسند آیا جی؟ بہت اچھا آؤٹ کلاس۔ پیئر سوہنا بنے گا۔ بہت اچھا پیئر بنے گا۔ تے انشاءاللہ تعالیٰ جناب جدوں میں تے بھائی ہوراں نوں ریکویسٹ وی کیتی اے، تساں میٹ کرا کے اگر بریڈ لئی تاں اک پپی مینوں وی سینڈ کریو۔ انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے گا۔ تے دعا اے اللہ پاک صحت تندرستی دیوے جناب۔ تے باقی اپنا چینل سبسکرائب لازمی کر دیو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ کمنٹ کر کے دسیو جناب فیمیل کیسی لگی جے۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔